نبی علیہ السلام نے فرمایا جیڑے ویلے رمضان شریف دی آخری رات آندی ہے چھی چھی لکھ بندہ اللہ ہر رات وچ بخشے دے رمضان شریف دے وچ اتے ول مسلمانو جیڑے ویلے آخری رات آندی ہے نبی علیہ السلام نے فرمایا بعدد ما مضا فرمایا رمضان شریف دے تری راتاں دے وچ جتنے لوکاں دی اللہ بخشش فرمیندے جڑے ویلے آخری راتاں دی اے اللہ اپنے لنگر کو ودا چھڑیندے پورے رمضان شریف دے آزاد کیتے لوکاں دے برابر اللہ آخری رات لوکاں کو جہنم وچ آزاد فرمیندے مسلمان اللہ دی رحمت دی امید رکھ تے اللہ دی عبادت کر روزہ رکھ قرآن دی تلاوت کر تاکہ اللہ جڑے ویلے روزانہ رات دے وچ لکھاں بندیاں دی بخشش فرماوے اللہ رحمت کرے اگر تو بھی روزہ دار ہوویں اور تلاوت قرآن پہ کریندا ہوویں ہو سکدا ہے اللہ رحمت فرماوے انہاں لکھاں بندیاں دے وچ اللہ تیڈا تے میرا نام وی شامل چا فرماوے چھی چھی لکھ بندہ ہر رات اور رمضان شریف کی آخری رات آتی ہے فرمایا جتنے پورے مہینے اللہ آزاد کرے دے جہنم کے بندے فرمایا آخری رات پورے مہینے کی تعداد دے برابر اللہ اتنے بے بندے جہنم میں جو آزاد کر ایک حدیث نبی علیہ السلام نے ارشاد فرمایا رمضان شریف دے وچ ہر دن دے اندر اللہ ڈاڈا لکھ بندہ جہنم تو آزاد فرمیندے ایک رو بندے چاسن والا تے پن سبحان اللہ باقی سارے مزہ نہیں آندا پیا ڈاڈا لکھ بندہ رمضان شریف دے ہر دن ڈاڈا لکھ بندہ اللہ جہنم کینو آزاد کریندے لیکن فرمایا جڑے ویلے جمعہ رات تے جمعہ دا دے آندے چستی سبحان اللہ چستی آپو وہ بڑا رحمت اللہ مہینہ ہے میں عرض کرے نا توجہ نال سن دے آؤ فرمایا جڑے ویلے جمعہ رات تے جمعہ دا دے آندے اللہ فرمیندے ہن ہر عام دیاں دے اندر وی جمعہ رات تے جمعہ دا مقام زیادہ فرمایا موت جڑے لے ایمان دے اُتے آوے اللہ رحمت کر چھڑیندے پر جڑا بندہ جمعہ رات تے جمعہ کو مرے اللہ بغیر حساب و کتاب دے جنت داخل فرما چھڑیندے عام دیاں دے جمعہ دی گل ہے جڑے ویلے رمضان شریف دا جمعہ آندے نبی علیہ السلام نے فرمایا اللہ سٹھ ڈاڈا لکھ بندے دی عام نہیں ہے بخشش ہفتہ اتوار سوار منگل بدھ ڈاڈا لکھ بندہ جہنم کینو آزاد کریں دے لیکن جمعہ رات تے جمعہ جڑے ویلے آویں دے اللہ اپنی رحمت دی رفتار کو تیز کر چھڑے دے اللہ فرمے دے اگے ڈاڈا لکھ بندے روز بخشے نا پر جڑے ویلے جمعہ رات تے جمعہ دا لے آندے فی کل سا ہر منٹ سکنٹ دے اندر اللہ ڈاڈا لکھ لوگاں دی بخشش فرمیندے فی کل سا کچھ لوگ عربی سا دا معنی کرے نیں گھنٹہ چلو گھنٹہ ہی لاؤ 24 گھنٹے ہیں ذرا دیواں ضرباں ڈاڈا لکھ بندہ ایک گھنٹے چھوے کروڑاں بندیاں دی بخشش اللہ جمعہ رات تے جمعے دے وچ فرما چھوے ذرا چس کی سبحان اللہ آدھے میں جملہ آکھاں میں پیادہ جناب والا آج او رحمت والا دے سبحان اللہ والا آخذا جملہ بزا میرے نبی علیہ السلام نے فرمایا ہکڑے فرمایا 70,000 بندہ اللہ بغیر حساب و کتاب دے جنت اچ داخل فرمے سی حضور نے اعلان فرمایا دسیا لوگوں کو ایک بندہ کھڑا تھی گیا آدھے ادعو اللہ
یا رسول اللہ اللہ کی دعا فرماؤ جڑا 70,000 بندہ بغیر حساب و کتاب نے بخشی تھی یا رسول اللہ دعا فرماؤ اللہ میں کوئی ہوں 70,000 بندے دے وچ شامل فرماوے جو ہے حضور دا لنگر پہ چلدا بندہ کھڑا گیا حضور ادعو اللہ اللہ کی دعا منگو اللہ میں کوئی ہوں 70,000 شامل فرماوے حضور نے فرمایا دعا کیتی فرمایا او کاشا اللہ تے کو 70,000 شامل فرما چھوڑے میں جملہ کہنے میں جناب والا آج جڑے ملے اللہ جمعہ رات سے جمعہ دینے دے وچ ہر ہر لمحے دے اندر ہر ہر گھنٹے دے اندر اللہ دا دا لکھ بندہ جہنم کینو آزاد پیا کریں دے آج دعا مانگ اللہ کینو اللہ تے کو نیک بناوے اللہ تے کو جہنم کینو آزاد فرماوے اتے اللہ جنت دا حقدار بناوے جملہ بڑا عظیم ہے ہی حدیث پاک ہے کہ ایک تا بندہ ہے توجہ اگر ہے تا سبحان اللہ خوشا ماں جملے بڑے عظیم پہنے نا جناب والا نبی علیہ السلام نے جڑا جملہ فرمایا ہے نا وہ اے فرمایا ہے کہ جڑا ہے رمضان شریف جڑا دا دا لکھ بندہ ہر دے اللہ بخشیں دے کہ کون ہوں دے ہے کیوں سمے لوگ انہیں ذرا جاگتے توجہ نال سنا رہے ہیں نبی علیہ السلام نے فرمایا کلہم استوجب النار فرمایا جنہاں دے اُتے جہنم واجب ہوندی ہے رمضان شریف جڑے ویلے آندے اللہ جہنم جنہاں دے اُتے واجب ہے انہاں دے وچوں دا دا لکھ بندہ روز جہنمی آزاد کرتے اللہ جنتی بنے دے سمجھ آئی کہ جہنمی لوگ جنہاں دے اُتے جہنم واجب ہے یار جرا تے کو سمجھ آئی ہوے تے چس نال آپ ذرا سبحان اللہ جملہ ہے جیڑا اللہ جنہاں دے تے جہنم واجب ہے رمضان شریف دے اندر اللہ دا دا لکھ جہنمیاں کو جنتی بنے دے ذرا توجہ کر کیڑی رحمت اللہ دی وسطی پئی ہے کہ اللہ جدا جہنمیاں کو معاف کر چھڑیں دے اتے کوئی بندہ اگر روزہ رکھی بیٹھا ہوئے اللہ دے قرآن دی تلاوت بیٹھا کریں دا ہوئے ایک ایمے تھی سکتے جو اللہ ای بندے دی بخشش نہ فرماوے ٹھیک ہے جنا گناہگار کو بخشنے دے جد سے جہنم واجب ہے ایسے بل توجہ کر جنا قرآن بیٹھا پڑھ دے روز آئی رکھی بیٹھے اللہ ہی دے اُتے جے رحمت نہ کرے سی تو بل ہے کیڑا جد سے رحمت کرے اللہ اللہ اکبر اللہ بھی رحمت آواز رہن دیئے یہ بھی آیا ہے روایتہ دے وچ کہ اللہ پاک دی رحمت آواز نے دی کوئی اے بخشش منگن والا اے کوئی رحمت منگن والا اے کوئی اولاد منگن والا اے کوئی رزق منگن والا تے اللہ اے صد کہ کو مرے دے اسی تنگے سن دے آیا اپا اللہ کہ کو آواز نے دے اے دیکھ دی آواز نہیں اے توجہ کرا اے جملہ بڑا قابل ذکر ہے دیکھ کو آواز نہیں رات دے اگلے حصے چ نہیں بنا نا اے آواز ہے رات دے پچھلے پہاڑ والے آواز میں ہن جملہ ہی حدیث تو اے دینا اللہ دی رحمت آواز نے دیے پچھلی رات کو حل میں مستغفر اے کوئی بخشش منگل والا جاگے میں اللہ دے دربار جاوے پر میں پچھلی رات دی دعا قبولے عبادت قبول ہے اللہ دی رحمت دے دروازے پچھلی رات کو کھلے پین آؤ اللہ دے جیڑا جیڑا آندا ویسی میں بخشش فرمیندا ویسا ول توجہ فرماؤ مسلمانو اے او لمحے پہ گزر دل اج مسلمان دے دا پے اج گورنمنٹ اٹا پہ چلیں دیے ہے اٹا 10 کلو دی تھیلی کنہاں کنہاں دے نصیب چھے تے ٹھہرا کو نہیں ملدی لیکن جڑی لائن لگی پئی ہے ڈٹھی وے تماشے بولو تے صحیح
گورنمنٹ اٹے دا لنگر چلاوے خلقت ماون چناوے جیڑا رب جی میں رمضان شریف دا چن نظر آوے آمینہ دے لال نے فرمایا اللہ فرمے دے رحمت دے دروازے کھول دیو جنت دے دروازے کھول دیو جہنم دے دروازے بند کر دیو اللہ کیا ڈرے فرمایا تو آپ کو پتہ نہیں جو رمضان شریف دا چند نظر آ گئے اذا دخل رمضان فتحت ابواب الرحمہ وفی روایت ابواب الجنہ فرمایا اللہ دے جنت دے سارے دروازے کھول لیو مسلمان اللہ جی میں رمضان شریف دا چن نظر آئے اللہ جنت ایک جنت یا چلو اٹھ جنت اللہ اٹھا جنت دے دروازے کھول دیتن کہیں دے واسطے فرمایا میرا مہینہ شان والا آگئے جیڑا میرے مہینے دا قدر کرے سی دے دا روزہ رکھے سی رات دی تراوی پڑھ سی میرا قرآن سن سی پڑھ سی فرمایا جی میں آسل پہ میں اللہ در میں بخشیں دا ویسا جنت علیہ جنا لکھیں دا ویسا اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ اللہ جناب والا توجہ فرماؤ اللہ فرمائے دے جنت دے دروازے کھول لو اللہ فرمایا کھول لو کھول دے جنت دے دروازے اللہ سیا ایک دیر کھولوں ایک رات کھولوں کتنی دیر کھولوں توجہ فرمایا پورا مہینہ کھولو وہ اے لنگر ملتے کہہ نا اے کہہ دا کہیں نہیں اٹے والے تے جنت والے ایمان والا جیڑا ہے سونے نبی فرمایا جنت دے دروازے کھول لو میں جیڑا جیڑا بندہ میں اللہ دی گال منیندا ویسی میں اللہ او کو جنت دا حقدار بنیندا ویسا اور فرمایا جنت دے دروازے کھول لیتن فرمایا ہن رحمت دے دروازے کھول لو ایک روایت وچ یہ بھی ہے فتحت ابواب السماء ڈوڑے سنا لا لے او قرآن تے حدیث سنو میں جملے جڑے دیندا پیاں بڑی گل اے آمینہ دلال نے فرمایا رمضان شریف دا ای تو چن نظر آئے ای تو بندہ تیاری پہ کرے دے ایمان آلا جو جی میں رمضان شریف دا چن نظر آئے تراوی پڑھ سا دے دا روزہ رکھے سا ای تو ایمان آلا تیاری پہ کرے دے او تو اللہ انتظار دی تیاری پہ کرے دے کیا فوری اللہ دے جنت دے دروازے کھولو جہنم دے دروازے بند کرو لم یخلق منہا باب واحد فرمایا جہنم دا دروازہ جڑا اے انہاں کو بند کر دیو ایک دروازہ نہیں کھولنا جہنم دا پورا مہینہ جہنم دے دروازے بند جنت دے دروازے کھلے ایک دروازہ جنت دا اللہ بند نہیں کریں دا اتے جہنم دا اللہ ایک دروازہ نہیں کھلیں دا اللہ ہی تیاری کریں دا پہ جو ایمان اللہ تیاری پہ کریں دے وہ تو اللہ ہی میں تیاری پہ کریں دے بندہ دے اللہ دا ثواب تے رحمت گھن گھنا اللہ دے کوئی آ بنجے تے میں اللہ عطا فرما دے ماں تیاری ہے نوہاں پاس ہو تو آپ کو سمجھ نہ آوے تو مقناطیس ہوندے تے لوہا لوہا جیڑے پاسے گھن ونجو بیچ بھاوے کو گتا رکھنو کاغذ رکھنو تو سلی چاہو سی اصلا جنو پڑھ دیا سے نا بعد کتاب دا گتا جنو ہے نا لوہا ایک پاسو تے مقناطیس بے پاسو کاغذ دے ایمیں جو چھکو آنا مقناطیس آپ رلے چڑتا آویا ایمیں ایک ہوئے نا ہونی کچھڑا چونہ نہ لے اپنے سوٹے دے کو مقناطیس لائی بدے
وہی میں کرے سے جتنا کچرا ہے لوہے دا سارا چون تے اکٹھا کر گندے اوے مکھنا تیس لوہے دے کچرے کو اکٹھا کر گندے میرا رب رحمت دے دروازے کھول دے جنت دے دروازے کھول دے اللہ آسمان دے دروازے کھول دے اللہ انتظار پہ کریں دے اوے جتنا کچرا ہی وے بھاویں گنہگار ہی وے میرے در تے آونا تواڈا کم اے بخش تے جنت وچ پہنچاونا میں اللہ دا کم اے جناب والا اللہ اکبر میں یار کیڑی کیڑی گال بیان کرا ہے ایک جملہ چلو بھی دے وچا والا انشاءاللہ اپا یہ موضوع جڑا ہے رمضان شریف دے فضائل و برکات اپا درس وچ انشاءاللہ سن دے راسو توجہ فرماؤ جناب والا جڑے ویلے رمضان شریف آندے نا اللہ دا جڑا عرش ہے اللہ دا عرش اے بڑی مقدس جگہ ہے ہے اللہ دا عرش اللہ جڑا ہے اللہ دے فرشتے جڑے ہیں او خاص فرشتے ہیں جڑے اللہ دے عرش کو اللہ دے عرش کو چاہی کھڑے حاملین عرش اونو عرش کو چاہی کھڑے ہیں اونو اللہ دی تسبیح کھڑے کرے ہیں آپ جی میں برات گن ویلے ہیں نا تاں والے میرا سی ڈول ڈمک کے والے رلے ہیں تے مزے دا گاندے ہوئے ویلے ہیں برات گن تے اے میں مثال دیندا پیا اے نہیں ادا پے جو جائے دے میں ادا مثال دیندا پیا اے آپا بھاویں پٹھا کیتے پر مثال دیندا پیا جڑے ویلے جناں دے والا اے اللہ دے عرش کو چاہی کھڑے فرشتے تے اُڈو عرش کو چاہی کھڑے اُڈو اللہ دی تسبیح تے سبحان اللہ تے الحمدللہ تے اللہ اکبر اللہ دی تعریف پہ کرے نے سبحان ذی الملک والملکوت اے جڑی تسبیح تراویح پڑھ دے یہ پڑھ دے کرے تے جڑے ویلے آندے نا رمضان شریف بیٹھے تو سمجھنا رمضان شریف آندے تے اُڈو آندے عصر تو بعد الا ویلا ہیں عصر تو بعد الا ویلا آوے اون ویلے پتہ ہے اللہ کیا دے اللہ دے میرے فرشتو ان یکفو عن التسبیح اللہ دے میرے فرشتو میری تسبیح ہن بند کر دیو ہیں تو سب ہامے اپنے مولوی کو جمعے دے تے 140 روپیہ دیو ہیں جٹاں کے پوچھو نا مولوی اپ جڑا سنتی پہ ہے اوئے ہوئے پٹ کڈی پہ ہے 500 بندہ تے 140 روپیہ مولوی کو بیل جمعے دے ہن بڑی اوکھی لگ سی با مولوی گال بڑی تکھی کر دی ہیں اوئے میرا سی آوے تے اتنے بندے ہوے نا بورے بھر تے چا ونے ہا تواڈی پہچان کدے تھے نا میں ایماندار ایک بندہ عالم استاد خطاب کرے ادھا گھنٹہ تے 500 بندے 150 روپیہ مولوی کرے انہیں پورا تابڑ نہ کرا تیری حال ذرا اچ تابڑ نہ لے کے کچھ میں دیکھ سکتا میں توجہ کر جملہ میں جملہ کرے نا نبی علیہ السلام نے فرمایا عصر دا ٹائم آوے رمضان شریف آوے عصر دا ٹائم اور رمضان شریف وَلَا اللَّهَ عَمِلِينَ عَرْشْ فَرِشْتِيَاں کو آدھے اَنْ يَقُفُّ عَنِ التَّسْبِي اللہ دے وہاں میری تسبیح بند کرو فرشتے فٹ بند یار پتری اللہ نراز کی گئے جو آدھے بس کرو نہ کرو میری تسبیح فرشتے چھپ تھی گئے ذکر کرے دیر بند ان انتظار جو اللہ اگلی گال کرے اللہ اکبر نبی علیہ السلام نے فرمایا اللہ فرمیندے میرے فرشتے عاملین عرش فرشتے ہو میرے عرش کو چاونا لے ہو میں اللہ دی تسبیح کو بند کر دے ہو اللہ وال کیا کروں ذمہ لا کم اللہ فرمیندے ہی میں کرو ایستغفرو لامت محمد دلی اکی میں سبحان اللہ وہی چپ کر گئے اے کیا فرمایا فرمایا میری تسبیح سبحان اللہ الحمدللہ اللہ اکبر سبحان ذی الملک والملکوت فرشتے اللہ دا ذکر کرے مل اللہ دے میرا ذکر بند کرو والا آڈر بھی تائیمے کرو ایستغفرو لامت محمد اللہ دے میرا ذکر بند کرو میرے محمد دی امت دی بخشش دی دعا کرو اے اچھی آپ اچھی سبحان اللہ
اللہ دے میدا ذکر بند کرو وہ جویں بندے کو اللہ نال پیار ہے ایویں اللہ کو سونے نبی دی امت نال پیار ہے اللہ دے بندہ کے خدا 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 دی اے شان ملک علی ملکوت علی اللہ دے اوئے میری تسبیح بند کرو ہنڈے تیری وے اثر دا ٹائم اے روزہ آخری لمحے تے اے تے میرے روزہ دار بندے کو کچھ روزہ لگدا پئے اللہ دے فرشتے او ہن میں کو چنگا لگدا اے جو میں میدا ذکر نہ کرو میرے بندیاں دا ذکر کرو حضور دی امت دے روزہ داراں دا ذکر کرو کیا ذکر کروں میں تو ساتھ اللہ سہی اے روزہ دار ہے عید کو بخش دے اللہ سہی اے روزہ دار ہے عید کو بخش دے اللہ سہی اے بھی روزہ دار ہے عید کو بخش دے سونے نبی فرمایا اللہ حاملین عرش کو دے میرا ذکر بند کر دے میرے محمد دی امت دی بخشش دی دعا تو سن کریں دے آؤ میں حضور دی امت کو بخش دے جنت وچ پہنچے دا لہذا اے میرا پیغام ہے اللہ واسطے اے میں تے دیکھو پہلے میں روپیاں واسطے ہاتھ نہیں جوڑیا میں ہی گل ہاتھ جوڑے اللہ واسطے نیکی کرو ساڈے کول کوئی طاقت نہیں جڑی نال سٹوک کرنٹ لا تے سیدھا کروں ساڈے کول ہی ہوئے منت ہے نبی دی حدیث جڑی سنے نے آئے اللہ دا قرآن ہے جڑا پڑھتے سنے نے آئے اللہ واسطے چنگے بن بجو روزے رکھو قرآن پڑھو نماز پڑھو اپنے بالاں کو قرآن پڑھاؤ اوئے سونے نبی دے سونے امتی بن بجو اللہ آپ سارے کو توفیق دے وے دو چار منٹ اٹھتے تھے اللہ واسطے معاف کرائے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین